نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب يسر ولا تعسر وتمم بالخير رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما اللهم إنا نسألك علما نافعا
ورزقا طيبا وعملا متقبلا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون قال النبي صلى الله عليه وسلم أكمل المؤمنين إيمانا أحسنهم خلقا وخياركم خياركم لنسائهم خلقا ہر قسم دیاں حمداں ثناواں بڑائیاں کبریائیاں بادشاہیاں شہنشاہیاں یکجائیاں اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس کے واسطے جڑا کل کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا حاجت روا ہے مختصر جامع حمد و ثنا تو بعد ریت دے ذرات نالوں کی زیادہ پانی دے قطرات نالوں کی زیادہ ذہن دے تصورات نالوں کی زیادہ انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام عقائد و جہاں امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام المذنفین امام الشافعین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تھے ایک مؤدبانہ گزارش ہے کہ بارش ہو رہی ہے بھائی اگے کے آ جاؤ اس طرح بیٹھے بیٹھے اگے آ جاؤ آن والے بھائی پریشان نہ ہوں حضرات گرامی قدر قبل خطبہ جمعہ دے اندر اسی عنوان سماعت فرمایا کہ گھرنو جنت بنائیے اور اس گھرنو جنت بنان واسطے عورت دا کردار بیوی دا کردار کجدہ ہونا چاہیے اور اسی آئندہ جمعے دے اندر گھر کو جنت بنانے کے لیے
خامد اور مرد کا کردار کیسا ہونا چاہیے، یہ اج دی ملاقات کا سبق ہے۔ حضرات یاد کیجئے کہ گاڑی دے اگر دو پہیے نے، ایک جام ہو جائے تے گاڑی اگے چلدی نہیں، دونوں ایک رفتار دے نال ایکو انداز دے نال چلنا پوے گا، پھر گاڑی اور سفر بالکل بآسانی دے نال سفر طے ہو جاتا ہے اور گاڑی چلتی رہتی ہے، اپنی منزل تک پہنچ جاتی ہے۔ یہ زندگی دا سفر اللہ نے جنت الفردوس بنائی، جنت کے کئی مقامات بنائے، اور یاد کیجیے جنت کے اندر اللہ نے ہر نعمت رکھی ہے۔ اس سے باوجود اللہ نے جنت کے اندر بہار پیدا کرنے واسطے حضرت آدم علیہ السلام نو اما حوا دی شکل اندر بیوی عطا فرمائی۔ جنت کیڑی چیز دی کمی سی؟ ہر اللہ دی نعمت، پتہ چلیا گھر گہوارا بنتا ہے، امن دا گھر دے اندر سکون ملتا ہے، اطمینان ملتا ہے، زندگی دی بہار ہے، زندگی دا سکون ہے، زندگی دا اطمینان ہے، تے ہم سفر جڑا اللہ نے بنا دیتا ہے، اور یہ بڑا ہی عظیم رشتہ ہے، بڑا ہی پاکیزہ رشتہ ہے، اور بڑا ہی احتیاط والا اور مضبوط بھی کوئی رشتہ ہے۔ اللہ رب العالمین نے پھر انسان نو پیدا کر کے انسان نو دسیا ہے کہ تیرے اتے باقی انساناں دے حقوق بھی نے، انہاں نو ہی ادا کرنا ہے اور تیری زندگی دے اندر بہار آ جائے گی۔ حضرات گرامی قدر، جڑی قرآن مجید دی سورہ حشر دی آیت نمبر 9 میں تساں آپ دے سامنے تلاوت کیتی ہے، ادھے اندر خالق کائنات نے مومنہ دی صفت بیان کیتی ہے کہ مومن ہو ایک بندہ عقلمند، دانا، باشعور، سمجھدار، ایمان والا، متقی ہو گئے، جڑا اپنے نالوں زیادہ اپنے دوسرے مسلمان بھائی نو ترجیح دیتا ہے۔ کی معنی ہے کہ انہوں ایک چیز دی بڑی ضرورت ہے، انہوں بھی ضرورت ہے، ایدے ویر نو بھی ضرورت ہے، ایدے رشتہ دار نو بھی ضرورت ہے۔ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خِصَاصَةٌ، اپنی ضرورت اپنی خواہش سے صبر کر لیندہ ہے، اپنے بھائی نو اپنے رشتہ دار نو ترجیح دے دیندہ ہے۔ اللہ فرماتے نے وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ، کامیابی دے سرٹیفکیٹ اللہ نے عطا کیتے ہیں، اور جڑی بیوی ہوئے اودے نال تے رشتہ ہی بڑا عظیم ہوتا ہے، اور جڑا بندہ بار اج دے دور دے اندر حالات بن چکے نے، لوگاں دے دکھ ساڈے کول سنے نہیں جاندے، لیکن گھر بیوی روندی رہ جائے، پریشان تے پریشان رہ جائے، اسی گھر آندے ہی بہت بڑے چودھری بن جانے، اسی رات 11 بجے 10 بجے بھی آئے، بیوی تے رو بھی پایا ہے، انہوں ملازمہ دی حیثیت ہی دیتی ہے، انہوں اسی اج دے معاشرے دے اندر جو عام ہو چکے ہیں، ساڈا کلچر بن چکے ہیں، اسی عورت نو رسپیکٹ دیندے ہی نہیں، عزت دیندے ہی نہیں، لیکن میاں نہیں، اسلام نے عورت نو عزت دیتی ہے، مقام دیتا ہے، عورت دی شان اللہ نے قرآن اندر بیان کی ہے، عورت بڑی عظمت والی، بڑی شان والی، جدو عورت ماں بن دیئے اللہ جنت دے قدمہ تھلے رکھ دیندہ ہے، ایدے تو بڑی شان کی ہے، مقام کی ہے، لیکن آئیے میں دسنا چاہنا کہ خامن تے ذمے
کی حقوق نے گھروں جنت بنانے واسطے بیوی نو کس طرح مینج کیتا جائے میں حدیث پڑھی ہے تواڈے سامنے اے جامع ترمذی دی روایت صحیح سند دے نال تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال فرماندے نے اکمل المؤمنین ایمانا احسنهم خلقا وخیارکم خیارکم لنسائهم خلقا آمینہ دلال فرماندے نے اس روح زمین دے میاں جان دے میرے پیغمبر دی زبان وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ جدے لباں دے اتے رب بول دائے سونا رحمتان دے موتی رول دائے جدا بولنا رب دا قرآن آیا جدا بولنا رب دا قرآن آیا اس کائنات دے بن کے امام آیا میرے پیغمبر اپنی مرضی نامتے نہیں نہ بول دے پتہ چلے زبان مصطفیٰ ہے اللہ رب العالمین دا کلام ہے میرے رب دا پیغام ہے میرے محبوب فرماندے نے اس روح زمین دے سب نالو چنگا بندہ کیڑا ہے سب نالو آلہ بندہ کیڑا ہے سب نالو بہتر بندہ کیڑا ہے سب نالو اکمل بندہ کیڑا ہے جیڑا حسن اخلاق والا جیڑا اخلاق چنگا ہے جیڑی زبان میٹھی ہے جیڑا مزاج نرم نال اللہ دی اس روح زمین دے ساری انسانیت نالو چنگا او بندہ ہے جیڑا سونے اخلاق والا اللہ جی اخلاق کیویں پتہ چلے گا اللہ میرے یار دوستان میں ہنسنا تے کھیلنا اللہ جی میرے تعلق والے کوئی آن کوئی بزنس سے کاروبار دے پارٹنر آن میرے چہرے تے مسکراہٹاں سجاندیاں نے اللہ اے دانا مخلا کے اللہ دے پاک نبی دی زبان نبوت حرکت میں چاہیے میرے محبوب فرماندے نے اکمل المؤمنین ایمانا احسنهم خلقا وخیارکم خیارکم لنسائهم خلقا نیاں پار دے سارے حاصل اندے نے یارہ بینیاں جو بے کے سارے راضی ہو جاندے نے پر میرے نبی نے فرمایا اگر کسی دا اخلاق چیک کرنا ہے اگر کسی دا حسن اخلاق نو ٹیسٹر لگانا ہے دیکھو دا اپنی بیوی دے نال کنج دا اخلاق ہے اپنی بیوی دے نال کنج دا سلوک کر دے جیڑا اپنی بیوی نال چنگا سلوک نہیں کر دا او دا اخلاق ہی چنگا نہیں او دنیا میں جونا بندیاں میں شمار نہیں جنہ بندیاں دے بارے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال نے اکمل کیا ہے بہتر کیا ہے ربیع الاول دا مہینہ آ چکے ہے آج تمہیں میں عاشق رسول بن گئے اسی چوکا اندر جا کے نعرے بھی لگاؤں گے میاں میں دسنا چاہنا اس ممبر و محراب دی صدا تیرے تک پہنچانا چاہنا میرے نبی نو بحثیت خامن تے ویکھنا
میرے نبی نے اپنی بیویوں نال کیجدا شروع کیتا ہے آنا میں تینوں سنن ابی داؤد دی سیر کراواں صحیح سند دے نال روایت موجود ہے آمینہ دے نال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن تیری میری ماں سیدہ اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا کون اما عائشہ تم ہے خاتون جنت کی ماں عائشہ اور تم ہے خاتون جنت کی ماں عائشہ کوئی تجھ سا جہاں میں کہاں عائشہ اللہ دی قسم اج یوٹیوب تے بیٹھ کے اج لوگ ماں عائشہ تے تبرہ کر دینے ابھی زندہ ہیں امی عائشہ کے بیٹے ہم انشاءاللہ مرد دم تک اما عائشہ کی عظمت کے چرچے بلند کرتے رہیں گے تم خاتون جنت کی ماں عائشہ کوئی تجھ سا جہاں میں کہاں عائشہ تیری پاکیزگی اور تقدیس کا ہے گواہ خالی کے دو جہاں عائشہ سورہ نور میں ہے جس کا تذکرہ سورہ نور میں ہے جس کا تذکرہ ہے اسی نور کی کہکشاں عائشہ ہم سبھی مومنوں کی ہے ماں عائشہ آئیے لوگو اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں میرے نبی دے نال ایک دن سفر تے جا رہے اللہ دے پاک پیغمبر نے صلاۃ والسلام ایک موقع ملیا اسی میاں بیوی علیحدہ ہو گئے میرے پیغمبر فرماندے نے عائشہ اج دوڑ لا لئی ہے اما عائشہ دے نال میرے پیغمبر نے دوڑ لگائی ہے اس موقع تے میرے نبی فرماندے نے عائشہ ایک ویلا سی اسی دوڑ لگائی تو اگے نکل گئی آج دوڑ لگا کے میں اگے نکل گیا عائشہ بدلا پورا ہو گیا میاں اتھو نکتہ سمجھ کے لے جانا یاراں بیلیاں وچ گلاں کرنا ہسنا کدی بیوی نوں اپنا یار بنا کے کدی بیوی نال بھی دوستی لگا کے اپنے گھر دے اندر ہسن والی محفل بنا کے بھیجنا میں تینوں اور کے لے چلنا ایک دن تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی دیاں نظرہ پیاں عائشہ پیاری برتن میں کھا رہیاں نے اما عائشہ نے تھوڑا جنہ چھوڑ دیتا میرے پیغمبر نے اپنی بیوی دا جھوٹا کھا کے اس امت تک پیغام دے دیتا کہ لوگو اجدہ مزاج بنا لو اجدہ انداز بنا لو اور میاں کسے نے آکے پوچھیا محبوب جی تو انو اس دنیا تے سب نالو زیادہ پیار کی دے نال میرے نبی فرمان دے عائشہ دے نال اللہ دے نبی اس دے بعد عائشہ دے باپ ابو بکر دے نال میاں آج اسی کے جدا محول آج بیوی دی تعریف کر کے خامد راضی نہیں خامد دی تعریف کر کے بیوی راضی نہیں اسی ایک دوسرے دے نال اجدہ مزاج بنا چکے آؤ لیکن آنا اسے نبی دا کلمہ پڑھنے والے آؤ میرے پیغمبر نے جڑے حکم دیتے ہیں انہاں حکمات عمل
सीरत घर दे अंदर, मेरे नबी दा उसवा घर दे अंदर, मेरे नबी दा किरदार घर दे अंदर, मेरे नबी दा मिजाज बीबियां दे नाल, मेरे नबी दा हुस्ने अखलाक बीबियां दे नाल, मेरे नबी दे घर रहन दे तरीके ते सलीके, मियां गल्लां करनियां सौखियां, इत्थे बयान करके इत्थे सुन के ले जाना बड़ा ही आसान है। मजा ते तावे ना जिदों जिंदगी दे अंदर अमली जामा पहनाया जाए। एक दिन अम्मा आयशा फरमान लगियां ने, जिदों मैं सुती हुंदी आराम कर दी, मेरे पैगंबर धीमे धीमे कदमां दे नाल अल्लाह दे नबी तशरीफ ले आंदे, ताकि मेरी बीवी दी नींद खराब ना हो जाए, ताकि मेरी बीवी बेचैन ना हो जाए। मियां आज किन्ने ध्यान रखे है इन्नियां छोटियां छोटियां गल्लां दा, एदा नाम ही एहसास, एदा नाम ही वयुबसिरूना अला अनफुसिहिम वलौ काना बिहिम खसासा। कोई ओ लोग ने वमैयो का शुभा नफ्सिही फउलाइका हुमुल मुफ्लिहून। छोटियां छोटियां गल्लां असी इग्नोर कर देने हैं, साडी तवज्जो नहीं, और साडे घर दे अंदर कई मामलात छोटियां छोटियां गल्लां दी वजह तो खराब हो चुके। जिंदगी के अंदर बेसुकूनी है। और अल्लाह दी कसम नौजवानों, मेरे पैगंबर दी जिंदगी का मुतालिया करो, पढ़ो मेरे पैगंबर दी सीरत, किते बहसीयत खामन का मुतालिया करो, किते बहसीयत बाप का मुतालिया करो, किते बहसीयत मेरे पैगंबर ने सलातु व सलाम नु हमसायां दा मुतालिया करो। अगर सारी सीरत का मुतालिया करके अमल वाल आ जाइए, ए दुनिया में अल्लाह जन्नत बना देगा, घर के अंदर सुकून आ जाएगा, इत्मीनान आ जाएगा। लेकिन नहीं मियाँ, असी कल्चर वेखने, असी जो दौरे हाजर दे अंदर फैशन है, असी फैशन वेखने, सारे रंग छड़ दे, यारी दोस्ती दे रंग छड़ दे, हमसायां दे रंग छड़ दे, सिबगत अल्लाह वाला रंग चढ़ाना। व मन अहसनु मिनल्लाहि सिबगा, जेड़ा सब तो बेहतरीन रंग है। लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना दा पल्ला फड़ ले। अल्लाह दी कसम है, चंगा खामद भी बन जाएगा, चंगा हमसाया भी बन जाएगा, चंगा वीर भी बन जाएगा, चंगा पुत्र भी बन जाएगा, चंगा बाप भी बन जाएगा। और मेरे पैगंबर की जुबान तो निकलने वाले जुमले का मिस्ताक भी बन जाएगा। इस रूह जमीन तो सब तो बेहतरीन बन जाए। और आइए ए हदीस नोट करके ले जाओ, ए घरां दा माहौल बनाओ। एक दिन तेरे मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी मस्जिद नबवी के अंदर तशरीफ फरमाओ। एंड मेरे नबी के सामने सहाबा बैठे हैं। आमीना दे नाल फरमान लगे मेरे सहाबा, किसी दी गल ते ओदी मां मुस्कुरांदी है, किसी दी अदां ते ओदा बाप मुस्कुरांदा है, किसी दे अंदाज वल वेख के सामईन मुस्कुरांदे हैं। मेरे सहाबा, कोई किसी दा अंदाज किरदार म्यार वेख के, कोई किसी दी कोई चीज वेख के मुस्कुरा पैंदा है। मैं एक जोड़े दा तज़किरा करा। सहाबा सारे मेरे नबी वल मुतवज्जे। सहाबा ऐसा जोड़ा है जिहदियां अदावां ज़मीन ते ने, अर्शां वाला रब एदियां अदावां वेख के अर्शां ते मुस्कुराउण लग जांदा है। सहाबा सारे दे चेहरियां ते मुस्कुराहटां सज जांदियां ने। अल्लाह दे नबी दी
دسو تے صحیح نہ میرے پیغمبر فرماندے نے تہجد دا ویلا ہے صبح نماز دا ویلا ہے ایک بندہ اٹھ جاندا ہے یا خامن پہلے اٹھ جاندا ہے یا بیوی پہلے بیدار ہو جاندی ہے پھر انج پانی دے چھینٹے پکڑ گئے میاں آئی اسلام آئی دین جڑا تینوں بیدار کرن دے طریقے بھی دس ہے انج پیر دا انگوٹھا پکڑ کے آہستہ آہستہ ہلاندا ہے اگر نہ کوئی بیدار ہوئے پھر پانی دے ہلکے ہلکے چھینٹے ماردا ہے پر نیت کی ہے کہ تہجد دا وقت نہ نکل جائے نیت کی ہے کہ نماز دا ویلا نہ نکل جائے آج جنوں بھی بیوی نے خامد نو اٹھایا ہے آواز دیتی ہے کہ چلو اٹھ جاؤ بچیاں دے سکول دا ٹائم ہو گیا ہے نا آج خامد نے جنوں بھی بیوی نو اٹھایا ہے آگے اٹھ جلدی کر مینوں ناشتہ دے دے میں لیٹ ہو رہا پر میاں ایسا کر دے اندر ماحول بنا کے رکھنا اللہ دی قسم آسمان تو اللہ دیاں رحمتاں تے مدداں اپنی اکھاں نال اتردیاں ویکھے گا اے میاں اٹھ گیا یا بیوی اٹھ گئی ہے ایک دوسرے نوں بیدار کر رہے ہیں ہلکے ہلکے پانی دے چھٹے مارے بیدار ہو کے وضو کر دے انج مصلی تے کھڑے ہو جاندے نے میاں جڑے بیدار کرن والا انداز نال انداز آسمان تو میرے رب نے دیکھا اللہ آسمان تے بیٹھ کے مسکرا رہے ہیں نصیب والے مقدر والے او کرانے جنہاں دے گھر دا ماحول جدا بن گیا اللہ دی قسم کتے بزرگاں وال سوچو ویکھو جڑے ساڈے بزرگ سن انہاں دی صبح دا آواز نماز دے نال انہاں دی صبح دا اذکار تے قرآن دی تلاوت دے نال آواز ہے آج دی نوی جنریشن آ گئی رات ساری جاگ دے نے تہجد دا ویلا ہوندا ہے جدوں اللہ آ کے آندے ہے کوئی بیمار تے آ جائے ہے کوئی ضرورت مند تے آ جائے اللہ صداواں دے بندہ منجی ول چلا گیا بندہ بیڈ روم ول چلا گیا بندہ بستر تے لیٹ کے نام اے دنیا آخرت دے خزانے سارے ضائع کر بیٹھا پھر دوڑ دے اندر زندگی دے اندر سکون نہیں زندگی دے اندر اطمینان نہیں اب میرے پیغمبر علیہ السلام اپنی بیوی تے بیوی میرے پاک پیغمبر نے بیوی دیاں سہیلیاں دا بھی خیال کیتا ہے حضرت اماں عائشہ فرمان لگیاں نے مینوں نبی دیاں ساریاں بیویاں نال زیادہ سیدہ خدیجہ تے رشک ہویا کردا اماں خدیجہ کون اماں خدیجہ میرے نبی بندے تے خدیجہ کہندے میرے نبی اٹھ دے خدیجہ کہندے میرے نبی قدم قدم تے خدیجہ نو یاد کر دے ایک دن اماں عائشہ دیاں میں رہ نہ سکی میں کیا محبوب جی خدیجہ دنیا تو چلیاں گئیاں پر خدیجہ تانوں بھولدی نہیں ہے میرے محبوب دیاں اکھیاں ڈر پئیاں آمینہ دے لال فرماندے نے عائشہ تو نہیں جان دی خدیجہ میرے اوکھے ویلیاں دی ساتھی اے خدیجہ ہوئے جنہوں سارے لوگ انکار کر رہے سن خدیجہ اقرار کر رہی سی لوگ مینوں دکھ دے تکلیفاں دے رہے سن خدیجہ مینوں حوصلے دے رہی سی لوگ مینوں زخم دے رہے سن خدیجہ زخماں تے ملم ملدی سی پئی فرمایا جدوں گھر دے اندر کوئی جانور ذبح ہو جاندا آمینہ دے نال فرماندے نے آئے
عائشہ خدیجہ دیاں سہیلیاں دا بھی خیال کریے میاں پتہ چلیا کوئی بیوی دیاں سہیلیاں گھر اندر آ جان انہاں تے پابندیاں نہ لگایا کر اپنے گھر دے اندر گھٹ کے نہ رکھیا کر اے تیری قیدی تے نہیں نا اے تیری ملازمہ تے نہیں نا بلکہ تیرے اوکھے میرے دی ساتھی بیوی ہے اس بیوی دے حقوق بھی تے ادا کریا کر بلکہ اماں عائشہ فرمان لگیاں میں جو کر کے اپنیاں سہیلیاں نل کھیل دیے میرے محبوب تشریف لے آندے میریاں سہیلیاں چلیاں جاندیاں میرے پیغمبر انہاں دوبارہ بلاندے آکے عائشہ دے نال کھیلو عائشہ دے نال گپ شپ کرو عائشہ دے نال گلاں باتاں کرو میاں پتہ چلیا بیوی اور مقام دیتا ہے آمینہ دے دامنے یار جو میرا دل کر دینا میں اے کرام بیوی دے سینے دے وچ بھی تے دل لینا او بھی تے انسانی ہے نا بلکہ میرے پیغمبر نے فرمایا اگر تو دے حق ادا نہیں کرے گا کلکم رائن و کلکم مسئول عن رعیتہ قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت لگی ہوئے گی اللہ دے ہاں تیرے کو سوال کیتا جائے گا اے جیڑی گھر بار چھڑ کے ماں باپ نو چھڑ کے اپنا آباؤ اجداد والا کرام چھڑ کے تیرے نکاح وچ آ گئی ہے تیریاں خدمتاں کر دی اے حق ادا کیتے کہ نہیں کیتے آئیے لوگوں میں اور کے لے چلنا میرے پیغمبر بحیثیت خاوند آمینہ دے لال علیہ السلام سیدہ اماں عائشہ فرمان لگیاں میرے نبی گھر تشریف لے آندے اتنی مصروفیت دے باوجود میرے نبی گھر دے کم کاج کر دے میرے پیغمبر اپنے کپڑے بھی سلائی کر لیندے بلکہ ایک دن اماں عائشہ فرمان لگیاں رضی اللہ تعالی عنہ ایک دن میرے پیغمبر نماز پڑھا کے گھر تشریف لے آئے سیدہ اماں عائشہ ہوندیاں میرے پیغمبر نے اپنا جوتا پکڑیا میرے نبی انج کر کے اپنے جوتے نو سلائی کر رہے میں اللہ دے نبی دے نبوت والے چہرے نو تک دی جا رہی واہ عائشہ تیرے مقدر دے کیا کہنے تیرے نصیبے دے کیا کہنے جنہیں قدم قدم تے میرے پیغمبر دیاں زیارتاں بھی کیتیاں نبی دی خدمت بھی کیتی ہے اور کہندیاں ہونگیاں ہو کے قربان اسیر ہار بیٹھ دل ہو کے قربان اسیر ہار بیٹھ دل آمینہ دے لال کے جدوں سانو مل صبح شام آقا دا دیدار ملیا رج رج سونے دا پیار ملیا ستے ہوئے چہرے گین ساڑ کھل آمینہ دے لال گے جدوں سانو مل اماں عائشہ فرماندیاں میں یہ کر کے نبوت والے چہرے دا دیدار کر رہی میرے پیغمبر دی پیشانی تو پسینہ بہ کے کدی میرے نبی دے رخساراں تے آ کے گر دے کدی میرے پیغمبر دے نک تے آ کے گر دے میرے نبی دا چہرہ پسینے نال شرابور میں جو بیغ دی جا رہیاں مسکران دی جا رہیاں ایک پسینہ دے عام پسینہ نہیں نہ لوگو اللہ من نشراہ لوگو سینہ میرے پیر دار انام نشراہ لوگو سینہ میرے پیر دار
کستوری نالو ود جے پسینہ میرے پیر دا اور جڑی گلی گیا اوہ گلی مہکا گیا جگان دا پیر سارے جگ تے چھا گیا آئیے لوگ میں دسنا جانا میرے پیغمبر گھر آندے بڑا اچھا مزاج بڑا سکون ماحول لیکن میاں آنا اپنے گھروں جنگل نہ بناؤ اپنے گھروں امن دا گہوارا بناؤ اگر امن چاہتا ہے پھر اپنے مزاج نو ٹھنڈا کر لے اگر امن چاہتا ہے اپنی زبان نو میٹھا کر لے بلکہ غلطیاں تے ہو ہی جایا کر دیاں نے جیڑا بندہ انسان نا ایک غلطی دا پتل ہے انبیاء نو اللہ نے نہ غلطیاں تو پاک رکھیا باقی انسان کو غلطیاں تے ہو جایا کر دیاں نے پر میاں بیوی کے درمیان اے گل سمجھ کے رہ جا جدی وجہ نال سینکڑوں طلاقاں ہو گئیاں جیڑا لباس نا اے میرے تیرے جسم دے عیبانوں چھپا دیندا ہے اس کر کے میرے پیغمبر نے فرمایا خامد بیوی دا لباس ہے بیوی خامد دا لباس ہے انہاں وچ کوئی غلطیاں ہو جان ایک دوسرے دے پردے پا دیندے نہ کہ پورے سرن دے اندر نہ کہ خاندان جمع کر کے ڈرامہ لگاندے میاں اج گھر اجڑ گئے ساڈے کولوں غلطی برداشت ہی نہیں بلکہ اے نواں ٹرینڈ چلیا بندہ آندا میرے کول نہ غلط گل برداشت ہی نہیں ہوندی اور میں کہا کرنا یار برداشت کرنے والی گل ہی غلط ہوندی ہے کدی صحیح گل بھی کسی نے برداشت کیتی ہے جیڑی گل ہی صحیح ہوئے برداشت کرنے والی گل ہی ہوندی ہے جیڑے مزاج دے برعکس ہو جائے پر میاں عالم اگر بیوی کو غلطی ہو جائے نا میرے نبی دا زندگی دے اندر سیرت دا مطالعہ پر ایک دن نہ تیری میری ماں سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہا اما حفصہ نے نا حضرت صفیہ انہاں نے تانا دے دیتا ہے تو ایک یہودی دی بیٹی ہے میرے پیغمبر گھر تشریف لے آئے انہوں توجہ فرمایا جے آج میرے تیرا مزاج کیسا ہے اور میرے پیغمبر دا اسوہ کیسا ہے میرے نبی گھر آئے اما صفیہ رو رہیاں میرے نبی نے اکھاں میں جو آنسو دیکھے بیوی نو پریشان دیکھے اور میرے پیغمبر بھی پریشان ہو گئے اللہ دے نبی نے اپنے قریب بلایا اما نو تسلیاں دیتیاں اما صفیہ نو حوصلہ دیتا ہے نالے خاموش کروایا گل کی گل تے دسنا محبوب جی حفصہ نے مینوں انج دے الفاظاں نال پکاریا میرے پیغمبر نے انج سارے خاندان جمع نے کیتا میرے پیغمبر نے حفصہ دے باپ نو نہیں بلایا میرے پیغمبر نے حفصہ دے ماں نو نہیں بلایا پورا خاندان جمع کر کے میرے پیغمبر نے تماشا نہیں لگایا میاں کہتے ہیں گل سمجھ آ جائے نا یار کدی سوچتے صحیح نا اگر میرے کو غلطی ہو جائے میں نہیں چاہتا مینوں اے سارے لوگ بٹھا لین اور سارے اندر سامنے میری غلطی نو اچھالیا جائے اور مینوں ذلیل کیتا جائے اگر میرا دل نہیں کردا یار ہوئی تے انسانی نا یار ہوئی تے بیگنا جنہیں کنیاں قربانیاں دیتیاں اگر اندے کل غلطی ہو گئی ہے انہوں ذلیل نہ کریا کر انہوں رسوان نہ کریا کر ادا تماشا نہ لگایا کر بلکہ میرے پیغمبر نے ایس بیوی نو تسلیاں دیتیاں ایس بیوی نو حوصلے دیتے میرے نبی نے خاموش کروا دیتے میرے نبی نے ایج دے جملے بولے اما صفیہ مسکرا پیاں جدوں
بیوی مسکرائے خامد نو سکون ہو جاندہ ہے، جدوں بیوی پریشان ہوئے جڑا نیک خامد پریشان ہو جاندہ ہے، جدوں بیوی خوش ہو گئی میرے پیغمبر حفصہ دے کو چلے گئے، حفصہ ادھر آنا تو کنج دے الفاظ بولے، حفصہ پیاری نے آگے نہ غلطی دا اعتراف کر لیا، میرے پیغمبر نے حفصہ دی تنہائی دے اندر اصلاح کی دیئے، میاں اے نکتہ سمجھ آ جائے، آج میں جانا میں ساری دنیا دی اصلاح کر رہا پر اپنی اصلاح واسطے میں تیار نہیں، میں جانا میں ساریاں نو اگے لگا کے انہاں ساریاں دیاں تربیتاں کر رہا، جدوں واری میری تربیت دی آئے گی میرے کول ہیلے تے بہانے بڑے ہون گے، مزہ دے تاوینا میں منبر تے چڑھن تو پہلے اپنی تربیتاں کر لوانا، اپنے آپ نو سمجھا لوانا، پھر واز دا بھی مزہ آئے گا، پھر واز دے اندر بھی اللہ اثر پا دے گا۔ میاں آئی ساری زندگی دا نچوڑ اگر سانو انی گل مل جائے اسی چوک فون کر کے اس نمانی نو اس بیوی نو اسی ذلیل کر دینے پورے رشتے دارانو جمع کر کے اسی پڑھ دینے اے میری بہنہ اے عادت تیرے اندر بھی ہے، اگر خامن دی کمی دیکھنی ہے اے چھوٹی چھوٹی گل اپنی بہنوں فون کر کے دسنی ہے، اپنی ماں نو فون کر کے دسنی ہے، ویر جی انج گھر نہیں جے وسیا کر دے، میاں بیوی ایک دوسرے دا لباس ہے، ایک دوسرے کو غلطیاں ہو جانتے پردے پاؤ، آمینہ دے لال علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت لگی ہوئے گی، اس اللہ دی عدالت وچ سب نالوں گندا بندہ ہو ہوئے گا، سب نالوں زیادہ پلید بندہ ہو ہوئے گا، سب نالوں زیادہ غلیظ بندہ ہو ہوئے گا، جڑا اپنی بیوی دے راز فاش کردا رہیا ہوئے گا، اپنی بیوی نو ذلیل کردا رہیا ہوئے گا، اپنی بیوی دیاں غلطیاں نو انج پورے خاندان اندر انج رشتے دار اندر ہمسایاں تے یاراں دوستاں تک اس بیوی دیاں غیبتاں تے چغلیاں کردا رہیا ہوئے گا، میاں چھوٹا جرم نہیں اے ساری انسانیت دے وچوں اگر سب نالوں گندا بندہ ہے، آمینہ دے لال نے فرمایا ہے او مجرم ہے جڑا بیوی دے رازاں نوں فاش کردا ہے، قیامت دا دن ہوئے گا نا ایک بندہ اللہ دی عدالت اندر آئے گا، اے بندہ بڑی گناہگار ہے، اے بندہ بڑی سیاکار ہے، انہیں قدم قدم دے اللہ دیاں نافرمانیاں کی دیاں دے پر انہیں کل ایک نیکی بڑی آل ہے، ایک عمل بڑی چنگا ہے، اس عمل دی برکت نال اللہ رب العالمین اس بندے نو ساری دنیا تو علیحدہ لے جان گے، اے میرے بندے جی میرے اللہ جی اے بھی جرم کیتا ہے جی میرے اللہ جی اے بھی گناہ کیتا ہے جی میرے اللہ جی اے سارا رجسٹر پر اے سارے گناہ تو کیتے ہیں، ہاں جی اللہ جی میں سارے گناہ کیتے ہیں، دست سینہ تیرا کی بنے گا، بندہ کہے گا اللہ تیری رحمت بڑی وسیع ہے، اللہ کہنے گے ہاں ہاں تیری ایک نیکی میرے کول موجود ہے، تیرے تک میرے بندے تے میری بندی تک گناہ پہنچیا سی، تو اس جرم تے انہوں اچھالیا نہیں بلکہ راز بنا کے رکھ لیا، اور دے ایبان تے پردے پا لئی، اللہ فرماندے نے زمین تے اپنی بیوی دے ایبان تے پردے پان والے اپنے خامن دے ایبان تے پردے پان والی ہے، آتے سنتے سے فرمان کے میرے اللہ رب العالمین زندگی دے سارے گناہ
بن گیا ہے جی اللہ جی ایک عملی اپنی بیوی دے ایپن دے پردے پائے اور سلیل نے کیتا تنہائی دے اندر دیاں تربیتاں کیتی ہیں تنہائی دے اندر دی اصلاح کیتی ہے جی اللہ جی اللہ فرماتے نے تینوں پتہ نہیں کتنا بڑا عمل ہے آج میں تینوں ساری دنیا تو علیحدہ لے آیا اینا سارے سامنے میں تینوں ذلیل نہیں کیتا اینا سارے اندر سامنے میں تینوں رسوا نہیں کیتا بلکہ تیرا حساب ہو گیا ہے اس نے کی وجہ تو میں تیری زندگی دے سارے گناہوں تے پردے پا دیتے میاں دعا کرنا اللہ دنیا دے بھی پردے پائے نے اللہ قیامت دیاں رسوائیاں تمہیں محفوظ فرما لے جیڑا بندہ ہوتے بچ گیا اس ذلت تو وہ بچہ بندہ کامیاب ہو جائے گا لیکن یار چھوٹا عمل تے نہیں نا کار اجڑ گئے اس گل دی وجہ تو کار جنگل بن گئے اس گل دی وجہ تو زندگی ویران ہو گئی اس عمل دی وجہ تو اتنا بڑا جرم ہے اگر بیوی دے زبان تو کوئی جملے نکل آئے میاں برداشت کر کے دے ویکھنا صبر کر کے دے ویکھنا اللہ سونے دسے اگر بندہ صبر کر جائے کی ملے گا اللہ فرماندے نے الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین اللہ فرماندے نے غصہ آ جائے بندہ غصہ پی جائے اور درگزر کر دے یعنی کہ معاف کر دے معافی دا اعلان اگر تیرے کو غلطی ہوگی میں بھی تے انسان ہوں میرے کو بھی ہو سکتی ایک گلاس ٹوٹے نا بچے کو اسی کہنے کوئی مسئلہ نہیں انہوں نہ کچھ کیوں یہ میرے کو بھی ڈگ سکتا سی ٹوٹ سکتا سی اگر بیوی کو کوئی ایسے الفاظ زبان تو نکل گئے میاں ایہی الفاظ تو اپنی زبان تے لیا کوئی مسئلہ نہیں ہے انسان اگر زبان تو ایسے جملے ادا ہو گئے میں تینوں معاف کر دیتا ہے جا تم ہی اپنے رب کو معافی مانگ لے اور میں دعا دوں کہ اللہ تینوں معاف فرما دے اور یقین کرو اے دو جملے اتنے پیارے نے کہ گھر دے اندر سکون پیدا ہو جائے بیوی کو غلطی ہو جائے بندہ درگزر کر دے معاف کر دے دوبارہ ہو جائے معاف کر دے اور میرا یقین کہتا ہے کہ عقل مند بیوی دوبارہ تیسرا موقع دے گی نہیں زندگی سکون اندر آ جائے گی جدو بندے نے گھر آنا ہی بالکل گرم ہو کے بیوی دی سننی کوئی نہیں بس آ کے اپنی منوانی اپنا حکم دینا اپنا حکم چلانا ہے آخر وہ بھی انسان نے وہ دے بھی کوئی ضروریات نے وہ دی بھی خواہشات نے اگر گھر دے اندر آ کے بندہ چار سن کے سنا کے کچھ من کے منا کے زندگی بسر کرے واللہ انسان دی زندگی دے اندر بہار آ جائے اور آؤ لوگوں اے جڑے عنوان بیان ہو رہے ہیں انہاں پیچھے کوئی مقصد ہے گھر دے اندر سکون آ جائے اطمینان آ جائے اور رشتہ داران دی اہمیت ہو جائے رشتے بڑے عظیم نے انہاں دی قدر کرو اے جدوں ٹوٹ جان پھر جوڑنے بڑے اوکھے ہو جاندے نے اللہ کو دعا ہے کہ اللہ جو سنیا سنایا میرے سمیت سب عمل دی توفیق عطا فرما انشاءاللہ آئندہ خطبہ جمعہ دا عنوان ہوئے گا کہ نبی دی ساتھ نال بھی پیار کیتا جائے نبی دی بات نال بھی پیار کیتا جائے کیونکہ ربیع الاول قریب ہے انشاءاللہ اسی سیرت النبی دے حوالے دے نال آئندہ جمعے دے گفتگو کریں گے دعا کرو کہ اللہ حق سچ بیان کرن دی سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر